رستے دے وچ دے دیاں اے میز، تاکہ ایہدے اتے شیٹ لا دینا، بھیڑا جیہا لگدا دیکھ یار۔ نہیں، صحیح ہے۔ سو یار بل دوست آ جاندے، اگے بندہ رکھدا ہے بھیڑا۔ دساں دے پاپڑ دینے؟ دساں دا لے لیا۔ آ پتر، نوٹ ہی تیرا دھوتا ہویا۔ چل ٹھیک ہے، جا۔ اماں دے اگے سر کرو بابا جی۔ نظر نہیں آوندا جی اماں ہوراں نوں تے نال جیہڑی باجی بیٹھے انہاں نوں نظر نہیں آوندا۔ اے میں تہاڈے گھر رضائیاں لیاندیاں نیں۔ ہاں، سردی دے وچ رضائی کرو تے نالے دعا کرو کہ جنہاں نے دتیاں، اللہ پاک رضائی قبول کر۔ انہاں نوں اتنا دیوے جو کسے دے محتاج نہ ہون تے حق دا دے۔ حق دا دیوے، او انکل ہوری وی جی مزور۔ اپنے گھر توں رب دیواوے تے کسے دے منہ ولے نہ وکھاوے۔ آمین۔ رضائیاں دو لیاندیاں تہاڈے گھر۔ انہاں نوں وی جی انکل ہوراں نوں نظر نہیں آوندا۔ ہاں جی۔ فالج ہویا اماں ہوراں؟ لو جی، میں کہیا جی آیا تے اتھوں دی سوغات لے کے جی۔ ایہہ کیہڑا پونا ہیگا؟ چوپن والا نرم گنا ہے۔ آ جی گنے لے، پتہ کی گل ہے، کچھ لوک ہوندے جیہڑے زیادہ حقدار ہوندے نیں۔ اوہ کیہڑے ہوندے نیں؟ سفید پوش لوک، جیہڑے منگدے نہیں ہن تے وچارے اندروں اندر ہی مردے رہندے۔ تے جیہڑا غریب ہوندا ہے نا، اوہنوں ڈر خوف کسے چیز دا نہیں ہوندا یا کوئی ڈرن ڈرن والا، اوہ منہ بول کے منگ لیندا۔ تے جیہڑا سفید پوش ہوندا، اوہ وچارا منگدا نہیں۔ تے جدوں سفید پوش نوں ضرورت جاندی ہے نا، انہاں نوں دتیاں نیں، محتاج نیں۔ ہاں، ایہہ سفید پوش لوک نیں، ایہہ منگدے نہیں ہے، کیونکہ سفید پوش منگدا نہیں ہے۔ اگلے بندے نوں اوہدی نظر، اوہدی گل، اوہدے چہرے نوں دیکھ کے سمجھنا چاہیدا کہ یار، اینوں ضرورت ہیگی۔ اس واسطے آپاں اج اگے اینا سفر کیتا ہے۔ انشاءاللہ۔ کم از کم جی اج اسی سفر جیہڑا ہے نا 20 کلومیٹر کر کے اگے گئے ہاں۔ ایداں ہی ہے نا؟ اے ہن 10 کلومیٹر تے ایہہ وی بن جانا۔ ہاں، 10 کلومیٹر ایہہ وی بن جانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ ساڈے گھر دیکھو گے تے کوئی دھپ نہیں نکلی، تے سامنے والی دیوار تے دیکھو گے تے کڑک دھپ نکلی ہے نا، یقین کرو دل کردا دھپے جا کے بہہ جاوے۔ تے ماشاءاللہ جی صبح صبح جیہڑی نا میں اگ بال لئی ہے تے میں ناشتے دی تیاری شروع کر دتی ہے۔ کچھ سامان رکھ لیا، کچھ رہندا وا اوہ وی رکھ کے تے نالے اگ سیکاں گے تے نالے جی ناشتہ تیار کراں۔ بسم اللہ۔ آ پیڑا توں اتھے ہی چھڈ دتا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ لو جی، سویرے سویرے ٹھنڈ بڑی ہے جی، تے امی دے کپڑے دھونے، امی نے کل کہیا سی۔ سرکار، تسی اس طرح کرو، روٹی بنا لو، چاہ سلنڈر تے رکھ دتی، بہت اچھا کیتا۔ ادھر روٹی بن جائے، ادھر چاہ، تے میں ادھر ویکھ، امی دے کپڑے دھو لواں۔ کل دا امی نے کہیا تے فیر کماں کاراں دے وچ دوست آ کے ٹائم نہیں لگیا۔ تے ہن امی دے اٹھن توں پہلے پہلے جیہڑا نا کپڑے دھو لواں میں۔ ٹھیک ہو گیا؟ تے اونی دیر توں روٹی تیار کر لا۔ صبح صبح جی ٹھنڈ وی بڑی ہے۔ کھرے نوں جی میں دھو دتا تے کھرا کیونکہ صاف ہوئے گا نا، تے امی آ وی جاندے نیں تے دیکھن کہ کھرا تاں ساڈا صاف ہے نا، ایہنے صاف کر کے دھو رہے، تے کپڑے وی ہن آ گئے۔ ہاں، ہن کی کہہ رہی؟ ہن دس کی کہیا؟ پھوکنی اگ بلی تے جا رہی ہے۔ ضرورت پے جاسی تے ایہہ لو سر، پھوکنی پھڑو۔ نہ، نہ، کدے پانی والا ڈبہ دور رکھ دینا، کدے روٹی والا ڈبہ دور رکھ دینا۔ ایہہ کی ہوندا ہے؟ ایہہ؟ ایہہ ادھر دسن دے نا، ایہہ۔ ادھر دور۔ امی کہندے میرے کپڑے پٹھے تے سدھے کر کے دھوتے کر۔ تے میں کہیا جی ہن پہلے پٹھے دھو لینے آں تے فیر سدھے دھو لواں گے۔ مننی تے ہے جی۔ ساڈے تے پتہ نہیں کل دا کداں دا وقت آئے گا، بڈھے ہو جاواں گے تاں۔ اللہ خیر والا وقت لیاوے، کسے دے محتاج نہ کرے۔ الحمدللہ جی، امی جان دے کپڑے دھوتے گئے۔ میں جی لائے 8 توں 10 منٹ، تے امی جان ہوندے تے گھنٹہ پکا سی۔ تے ویسے وی ہن امی جان نوں میں کپڑے دھون نہیں دیندا۔ ہیں؟ چھیتی کر لا۔ میں کہنا گلا تاں میں ہوئے کنا صبح صبح ٹھنڈ چ، تے میں ہن پراں نہا ہی لواں، ہیں۔ پہلے میرا ارادہ سی جی نہ نہاواں، لیکن کپڑے دھون نال گلا ہو گیا میں۔ السلام علیکم، گلے گل، گلے گل۔ کپڑے امی میں تہاڈے دھو دتے رگڑ رگڑ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، نہا لیا ہے میں صبح صبح جی ٹھنڈ دے وچ وی، تے ناشتہ وی میرا تیار ہو گیا ہے۔ تے اے میری روٹی۔ جی مرضی۔ اچار روٹی تے رکھ نہ لواں؟ روٹی تے رکھ لینا۔ آ ہن میز او اودھر پیا، وچ سلنڈر پیا، امی دا روٹی دا ڈبہ پیا، پیڑا آ پیا۔ ہن میرا ارادہ سی اگ تے بہن دا، ہن اینی دور اینا لمبا ہتھ میرا تاں نہیں ہیگا یار۔ اچھا۔ تھوڑے جیہے نا چاول راتی میں رکھ لئے سی، میں کہیا صبح نا ناشتے دے وچ کھاؤں گی تے مزیدار بہت لگدے مینوں چاہ دے نال۔ 10 دے پاپڑ دینے؟ 10 دے لے لے۔ آ پتر، نوٹ ہی تیرا دھوتا ہویا۔ چل ٹھیک ہے، جا۔ لو جی، سکوٹر دی تھوڑی بہت سیٹنگ کرانی سی، سفر کرنا رضائیاں لے جا کے، تے میں کہیا ایہدی سیٹنگ کرا رہا۔ دوست ہے، اوہدی پنچراں دی دکان ہے، تے ایہہ کم وی بڑا ضروری۔ ہوا ٹھیک ہے؟ الحمدللہ جی، دوست وی آ گیا۔ اس دوست نوں ہن 1000 روپے دا تیل پوا کے دینے آں تے نکلدے آں جی۔ صحیح سوئی تاں کرائی ہوئی دوبارہ۔ ساڈی سواری جی کچھ اس طرح دی ہے کہ صحیح سوئی تاں کرا لئی ہے کہ کوئی۔ پورے علاقے نوں دسیا نہیں، میں آ گئی ہاں۔ پورے علاقے نوں دسیا۔ ہاں جی، ہاں جی، ہن صحیح کرایا جی، 2500 آ میرے کول۔ اوہ لا کے سیٹ کرا کے جی آ۔ کوئی نہیں، جیہڑی دیہاڑی بنسی نا تیری 1000، 2000 روپیہ، تے اوہ تینوں واپس لبھ جائے گی۔ ظاہر ہے ہن سواری بنانی تے نال خرچہ وی تاں ہونا ہے۔ ہن ایہہ ساری عمر صحیح رہنی ہے تینوں؟ تے پیسے لائیں گا تے چلے گی۔ ایہہ جناب، 550 چ مکیا ہویا۔ 500 دی تے نے اپنے کول روٹی کھا لینی۔ روٹی نصیباں دی کھانی اے، میں مذاق کر رہیا۔ بس اک تیل پواؤنا، ہور کائیں۔ تیل پوا لینے آں آپاں۔ مقدس، گل تاں سن، رضائیاں اسی رکھ لئیاں۔ اج اسی جانا ہے اس جیہڑے ڈیرے تے گئے سی نا، ہاں جی۔ اس توں اگے جانا، یعنی کہ رضائیاں اوتھے کھڑیاں کراں گے، ہاں جی۔ یا اوتھے بندے نوں سد لواں گے، یا آپ سکوٹر تے لے کے جاواں گے۔ ٹھیک۔ جیہڑے جیہڑے رہ گئے پرلی سائیڈ تے بتھیرے ہن۔ ٹھیک۔ تے اک ہور میں سوچ رہیا، ہاں جی۔ ایہہ لئی نہ جائیے، رستے دے وچ دے دیاں ایہہ میز، تاکہ ایہدے اُتے شیٹ لا دینا، بھیڑا جیہا لگدا، دیکھ یار۔ نہیں، صحیح ہے۔ سو یار بل دوست آ جاندے، اگے بندہ رکھدا ہویا بھیڑا لگدا۔ ہیں؟ ٹھیک ہے۔ آہ کپڑا نکال دو نا۔ کیہڑا کپڑا؟ آہ کپڑا تھلے تے پیڑے تے رکھ دو۔ ہاں، ایہہ دے دینا اوتھے رستے دے وچ۔ ہاں جی۔ تے ایہہ صحیح ہو جائے گا۔ صرف اوہدا اُپر والا حصہ ہی لگنا۔ ہاں، اوہ شیٹ ہی اُتے لگنی، تھلوں تاں نواں ہیگا، ہن سٹ تھوڑی دینا۔ جیویں اوہ کہندے نیں کہ جیہڑی چیز ٹٹ جاوے، گھر نہیں رکھی دی، سٹ دئی دی ہے، مکروہ ہوندی۔ اوہ نہ ہووے کہ ایہنوں ہی سٹ دین امی ہوری۔ لو جی، اسی ایہہ چاول لے لین تے ایہدا مقصد چاول لین دا ایہہ ہے جی، چاول بھائی جان نال لے لین۔ میں کہیا کسے تے بوجھ بندہ نہ بنے۔ بس اوہناں نوں ایہہ کہواں گے کہ اوہ شاہ جی، تینوں پتہ ہے اپنے طرح اوہ وی ماڑے نیں، کسے تے بوجھ بندہ نہیں نا بندا۔ تے ایہہ چاول لے چلے، تھوڑے مٹر لے لواں گے، جیہڑے تے پتے نے بندے ہیگے چار، اوتھے بہہ کے فیر ورتا کے تقسیم کر کے اج اس توں اگے جانا پینا آپاں نوں۔ ہیں؟ تے چاول آپاں واپسی تے اوتھے کھاواں گے۔ اوہناں نوں دے دیاں گے، مٹر وی رستے چوں لے لینے آں، کلو دہی وی لے لینے آں تے اوتھے جا کے اوہناں نوں دیواں گے، اوہ بنا دین گے تے آپاں کھا لواں گے۔ چل توں اوتھے، ہیں، اوتھے چل کے کھڑ تے پٹرول تینوں کہیں لیٹر پٹرول دا پا دیندا۔ تے جس لگے گھٹ گیا، فیر اوتھوں اوہ موڑ توں فیر پوا لواں گے۔ ایہہ جی 15 رضائیاں جا رہیاں ساڈیاں۔ آ جاؤ بھائی جان، چلیے۔ ایہہ میز چک لو نال ہی، اوتھے دے کے نا دکان تے شیٹ چینج میں کرا لئیے، باہر آپاں رکھدے آں، بھیڑا لگدا، پانی پونی کوایا گیا ہے۔ کنوں وی جی اسی دو کو رستے چوں لے لئے سی۔ نہیں، توں نہیں، رہن دے، میں تے پیر صاحب کھانے آں۔ تے پہنچ آئے جی، الحمدللہ، ماشاءاللہ۔ بیر نوں بڑا پھل لگا ہویا ہے پیر صاحب۔ ایہہ کدوں ہونے؟ سیو بیر ہے نا، لمبا بیر؟ نہیں، ایہہ دوسرے چھوٹے۔ گول ہے؟ دیسی۔ چلو، ایہناں نوں پک لین دیو، کدوں پکنے گے؟ اگلے سال۔ خالص دیسی چیتر وچ۔ اگلے سال بھائی۔ چیتر دا مطلب وی دس دینا، لوکاں نوں نہیں پتہ ہوندا۔ مطلب مارچ وچ۔ مارچ وچ۔ میریاں بھیناں نوں، کئیاں نوں پتہ، مینوں تاں پتہ چیتر دا، لیکن میں کہیا کئیاں نوں نہیں پتہ ہوندا۔ ایہہ تاں سارے ضائع ہو جاندے نیں، تے تھلے ڈھیر لگے ہوئے ہوندے۔ اچھا، لیکن اس واری آپاں ضائع نہیں ہوندے، تھلے آپاں کوئی پلی شلی پا دیساں۔ چلو، پا دیساں تے گفٹ گھلیساں۔ ہاں، کسے بھین بھرا نوں چاہیدے ہوئے تے، کیونکہ ایہہ بیر جنہاں نوں پتہ نا، بچپن وچ جنہاں نے پنڈاں کھادے، تے جیہڑے باہر دے ملکاں چلے گئے، اوہناں تے چیزاں نوں ترسدے۔ حکمت دے لحاظ نال ایہدی بڑی ویلیو ہے۔ حکمت دے لحاظ نال واقعی ایہدی بڑی ویلیو ہے۔ تسی جی ہن مکی دی روٹی کھا لئی اے، فیر کنوں اسی کھا لئیے۔ ہاں۔ تہانوں تاں لوڑ کوئی نہیں نا۔ مینوں ادھا دے دو۔ ادھا نہیں دینا، ایہہ ادھے والا تاں کم ہی کوئی نہیں۔ اللہ دے بندیا، اینی نال مٹی لے کے آ گیا، رضائیاں تاں خراب کر دتیاں ہونیاں۔ مٹی توں چلے، ادھر بیٹھے ہن، توں کپڑا پھڑ، رل کے دوویں بھرا ایہناں نوں چھنڈیے۔ اللہ دے بندیا، جے شاید چیز دینی نا جدھر، صاف دیوے بندہ۔ گرمی لگ رہی ہے جی۔ دھپ بڑی ہے نا، دس رات نوں ٹھنڈ ہو گئی ہے، دھپاں نکل آئیاں۔ جی، اسی چھ رضائیاں لے کے پہنچے ہاں جی۔ کچھ اکھاں توں نظر نہیں آؤندا بابا جی اوہناں نوں۔ چار پنج گھر ایتھے ہیگے، اوہناں نوں دینی ہے جی۔ آہ کھولو بھائی جان رسا۔ ایہہ جی ہن جا کے دینے آں، اللہ پاک قبول کرن والا ہے جی۔ ایتھوں اک ہور لے لو نا، دو گھر نیں۔ چل، چل۔ پئی اے اماں۔ اماں دے اگے سر کرو بابا جی۔ نظر نہیں آؤندا جی اماں ہوراں نوں تے نال جیہڑی باجی بیٹھے اوہناں نوں نظر نہیں آؤندا۔ بیٹھو، بیٹھو، بیٹھو تسی۔ میں تہاڈے گھر رضائیاں لیاندیاں نیں۔ ہاں۔ ہاں، سردی دے وچ رضائی کرو تے نالے دعا کرو کہ جنہاں نے دتیاں، اللہ پاک رضائی قبول کر۔ اوہناں نوں اتنا دیوے جو کسے دے محتاج نہ ہون تے حق دا دے۔ حق دا دیوے، او انکل ہوری وی جی اپنے گھر توں رب دیواوے تے کسے دے منہ ولے نہ وکھا۔ آمین۔ رضائیاں دو لیاندیاں تہاڈے گھر۔ ایہناں نوں وی جی، انکل ہوراں نوں نظر نہیں آؤندا۔ ہاں جی۔ ایہہ او بھائی ہوراں دے جی والد نیں۔ ایہہ جی اپنے بابا جی رضائی۔ تیرا تحفہ رضائی۔ ایہہ منور شاہ دا چھوہر ہے وڈا ساجد شاہ۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، یعنی کہ انکل ہوراں جی سنیندا وی اچا۔ آئیاں، آئیاں۔ تے میں سپیشل میں کہ بھئی او بوڑھے تے بوڑھے جا دیونی آن دو۔ ایہہ ایہناں اٹاں دا بنانا کی ہے؟ کمرہ اک بنانا ہے۔ اچھا، اچھا۔ اچھا جی، اچھا۔ اماں دا تے جی اس میری بھین جیہڑی بیٹھی جنہوں نظر نہیں آؤندا، اوہناں دا جی آہ کمرہ تے ایہہ وی خراب ہے، تے کہندے سی ایہہ بنانا ہیگا۔ ہاں، دعا کرنی جنہاں گھلیاں، اللہ اوہناں نوں ڈھیر دیوے۔ انکل ہوراں نوں بابا جی سنیندا اچا ہیگا۔ او بیٹا ایہناں دا دسے نا۔ دعا کریں، اللہ اوہناں نوں ڈھیر دیوے جنہاں گھلیاں۔ اک اودھر گھر ہے۔ ایدھر جانا۔ اچھا، اک جی ایتھے گھر ہے۔ ایہہ دیکھو جی، پرانے جیویں پہلے ہوندے سی کچے گھر، اوداں دے جی، پرالی دی جی اک چھپرے۔ ایہہ جی اک گھر ہے، بڑا پرانا ثقافتی۔ ہاں، میں دس دیتا۔ چلو بس ٹھیک ہے۔ چاہ بناؤ۔ نہیں۔ ہاں بھائی، آ ساڈا۔ وعلیکم السلام۔ ہور جی؟ السلام علیکم۔ ایہہ رضائی اپنے نا رمضان بھائی، ساڈے گھر تحفہ گھلیا گیا تے اوہنوں قبول کرنا، دعا کرنا اوہناں دے حق۔ اللہ پاک، اللہ پاک۔ ٹھیک ہے۔ اوہ ہے کہ نہیں، ایہہ چاہ بنی؟ ایہہ کیہنوں دینی ہے؟ آہ اماں ایتھے ہیگے معذور۔ آہ اک ایہناں نوں نظر کوئی نہیں آؤندا؟ ایہناں نوں نظر نہیں آؤندا؟ لے، ایہناں نوں جی اکھاں توں نظر نہیں آؤندا۔ تیرے کارن کدوں تحفہ آیا۔ میں کہ منیر دعا کریا جی، اللہ پاک دے۔ کتنا بندیاں گھلیاں۔ ہاں، جاوید چھوڑیا۔ جاوید اندر۔ ٹھیک ہے نا، ایہہ جنہاں گھلیاں، اوہناں دے حق دعا کرنی، اللہ اوہناں نوں ڈھیر دے، اللہ پاک۔ تے اگلی واری ہور اپنی۔ ٹھیک ہے۔ ایہہ گھر جی۔ کیہڑا، کدھر دینی؟ آہ گھر۔ جاؤ۔ کوئی نہیں، گھر ہے اپنا۔ اک جی ایتھے اماں ہیگی۔ ہاں۔ ایہہ مائی اپنے دعا کرے اماں جی۔ گھلیاں، اللہ اوہناں نوں ڈھیر دیوے مولا پنجتن پاک۔ ایہہ جیہڑی جگہ ہے نا جی، ایہہ ایس دربار دے نام توں مشہور ہے۔ ایہہ دربار والیاں دا کی ناں ہے؟ فقیر بزرگ؟ بابا نور شاہ ولی سرکار۔ سید۔ سید۔ سید پاک ہن جی۔ تے اوہناں دی دربار شریف ہے ایہہ، یعنی کہ اوہناں نوں ایتھے دفنایا ہویا ہے۔ تے ایہہ دربار دی نام توں اس علاقے دی پہچان ہے۔ بستی نور شاہ۔ بستی نور شاہ ہے جی، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ایہہ کھڑا۔ ایہہ جی باجی گونگے نیں، بول نہیں سکدے تے سن وی نہیں سکدے۔ تے اوتھے ساڈے کول رضائیاں ختم ہو گئیاں سی تے ایتھے اسیں کجھ رکھیاں سی بھئی کتے ہور جا کے دینی اے۔ تے اک رضائی باوے ہوری کہندے نیں کہ جی ایہناں نوں دینی اے، کیونکہ حقدار وی نیں۔ بول نہیں سکدے۔ نیکسٹ ٹائم آیا نا تم دو۔ بچے چھوٹے چھوٹے۔ چھوٹے چھوٹے جی بچے نیں ایہناں دے۔ لو جی، میں کہیا جی آیا تے ایتھوں دی سوغات لے کے جائیے۔ ایہہ کیہڑا پونا ہیگا؟ چوپن والا نرم گنا اے۔ آ جی گنے لے چلے آں۔ اوتھے ریڑھی تے پا دے ساڈی چھکڑی تے، ایہدے تے اسیں لے جانے آں۔ تے ایہہ جی پچھلی واری وی سانوں نہیں سی یاد رہیا، بس ایویں سوچیا سی تے منگے نہیں سی۔ تے ایس واری میں جھاکا لا دتا، میں کہیا اس گنے منگ ای لئیے۔ بڑا مٹھا تے مزیدار گنا اے جی۔ ایہہ ہن جا کے چوپاں گے گھرے۔ ایتھے آہ رسا اے نا، ایہدے نال بنھ دے۔ بھائی جان، رضائیاں اپنے کول رہ گئیاں جیہڑیاں نا، ایہہ جا کے دینیاں آپاں پچھے اک سٹاپ اے اوتھے۔ ٹھیک اے۔ پتہ کی گل اے، کجھ لوک ہوندے جیہڑے زیادہ حقدار ہوندے نیں۔ اوہ کیہڑے ہوندے نیں؟ سفید پوش لوک، جیہڑے منگدے نہیں ہن تے وچارے اندروں اندر ای مردے رہندے۔ تے جیہڑا غریب ہوندا اے نا، اوہنوں ڈر خوف کسے چیز دا نہیں ہوندا یا کوئی ڈرن ڈرن والا، اوہ منہ بول کے ای منگ لیندا۔ تے جیہڑا سفید پوش ہوندا، اوہ وچارا منگدا نہیں۔ تے جدوں سفید پوش نوں ضرورت جاندی اے نا، ایہناں نوں دتیاں نیں، محتاج نیں۔ ہاں، ایہہ سفید پوش لوک نیں، ایہہ منگدے نہیں ہن۔ تے دل وچ اوہناں نے کنیاں دعاواں دتیاں ہون گیاں۔ انشاءاللہ، ضرور جی۔ ہاں، ہمیشہ کوشش کرو سفید پوش تک پہنچن دی، کیونکہ سفید پوش منگدا نہیں اے۔ اگلے بندے نوں اوہدی نظر، اوہدی گل، اوہدے چہرے نوں دیکھ کے سمجھنا چاہیدا کہ یار، ایہنوں ضرورت ہیگی۔ اس واسطے آپاں اج اگے اینا سفر کیتا اے۔ انشاءاللہ۔ کم از کم جی اج اسیں سفر جیہڑا اے نا 20 کلومیٹر کر کے اگے گئے آں۔ ہاں جی۔ ایداں ای اے نا؟ ہاں، ہن 10 کلومیٹر تے ایہہ وی بن جانا۔ ہاں، 10 کلومیٹر ایہہ وی بن جانا۔ ایہہ جی میں اگے گل کر رہیا سی، بیر دیکھو پھل کنا لگا ہویا جی۔ بیر کھلانے نیں آپاں سارے دوستاں نوں۔ انشاءاللہ تعالیٰ۔ میں ایتھے پچھلی دفعہ آیا تے جیہڑا اے نا پہلی دفعہ آیا تے دیکھیا، میں کہیا بیر شیر۔ بیر اتنا ہوندا اے نا عمران بھائی۔ ہاں۔ تے اسیں کس ٹائم آنے آں پیر صاحب کول، اوہ بیر کیہڑے نا ایتھے بہہ کے کھائیے۔ نہیں، اس واری آپاں لے کے جاواں گے۔ سفر بیراں واسطے کر لواں گے، کوئی نہیں۔ ماشاءاللہ جی، رضائیاں تقسیم کرن توں بعد جی ساڈی جیہڑیاں رہ گئیاں نا رضائیاں، اوہ اسیں ایدھر نوں جانا۔ تے باوے ہور کہندے نیں کہ جی کھانا کھا لو، چاول پکے پئے۔ ہن جی کھانا کھا رہے آں اسیں سارے۔ تہاڈے کتھے گئے جی چاول؟ اچھا، تے جی آ ہن بسم اللہ کردے آں جی، اللہ دا شکر ادا کرنے آں۔ ہن جیہڑی باقی رضائیاں جی اسیں ایس ایریے دینیاں۔ ایہہ قصبہ اے چھوٹا جیہا اے، 15-20 گھر نیں۔ نیانے اکٹھے ہو گئے۔ پت، شے تے نہیں ہیگی ساڈے کول۔ کنی اے؟ دو؟ اک رضائی کرنی، اک ایدھر دینی، اک ایدھر دینی، اک اس بیک سائیڈ دے گھر اودھر، اک اوہ گھر کہندے نم والا۔ جی اماں کول تھلے رضائی نہیں اے، اتے دی اے۔ آ کر دیو اماں جی۔ ایہہ پیر نوں کی ہویا؟ پیر تے سٹ سُٹ لگی اماں۔ ایہہ میں گلاساں دوئے نوں فخر چا۔ اوہ جاندا ہووے نا۔ یا دیندے ودے نیں، انہاں نوں اللہ ڈھیر دیوے تے جنہاں گھلیاں نیں انہاں نوں اللہ ڈھیر دیوے۔ چلو جی چلیے۔ ایہہ جی مین روڈ وی قریب اے۔ ایتھے جی لوک ایہہ ساڈے طرح ای پاتھیاں پوتھیاں بالدے آ، لکڑاں پاتھیاں۔ فالج ہویا اماں نوں؟ فی الحال فالج فولج تاں کوئی نہیں۔ اللہ معافی دے۔ اس عمر وچ بندہ۔ بکری دا بچہ۔ ہاں، کنا پیارا کچا بنیا اے۔ ماشاءاللہ جی۔ بنایا کی؟ نہیں، بڑا سوہنا بنیا ہویا کچا سسٹم، لپائی بڑی پیاری ہوئی اے۔ ایدھر جی اک دینی۔ اماں تیرے کول رضائی لیاندی۔ ہاں، ایہہ سپیشل جیہڑا میں تیرا حصہ کڈھیا، میں کدی اوہنوں مائی نوں دینی۔ ودھدا گھٹدا نہیں۔ دعا کرنی، اللہ انہاں ڈھیر دے، مولا پنج تن پاک دی مائی۔ رضائیاں جی الحمدللہ ساریاں تقسیم ہو گئیاں۔ ساڈے نال دا جیہڑا دوست ہے، اوہ جا رہیا چھکڑی لے کے۔ میں جی ہن گھر پہنچیا ہاں تے بھائی ہوری باہر میرا انتظار کر رہے سی تے ایہہ بڑی دوروں آئے۔ ان دی کہانی کی ہے، بھائی ہوراں دی کتھوں آئے ہے تے کس وجہ توں آئے، تے میں تہاڈے نال جی شیئر کردا۔ پہلے میں نے جی انہاں دا رکشہ جیہڑا ہے نا، اوہ رات واسطے ادھر روکنا وا تاکہ انہاں دا رکشہ کوئی باہروں لے نہ جاوے۔ چلو جی، ہن ہنیرا ہو گیا تے بھائی ہوری جیہڑے مہمان ہن، انہاں واسطے جی ہن کھانا لے کے آنے آں۔ تے کھانا کیونکہ اج اسی گھر نہیں بنا سکے۔ آ جاؤ بھائی جان، چلیے کھانا لے آئیے۔ لو جی، الحمدللہ جی، کھانا ساڈا لگ گیا تے کھانا شانا کھان توں بعد جیہڑا ہیگا تہاڈے نال ڈیٹیل شیئر کراں گے کہ بھائی ہوری کتھوں آئے تے کس طرح اتھے پہنچے ہے۔ بڑی مشکل نال پہنچے ہے، کیونکہ بھائی ہوراں نوں گھر دا نہیں سی پتہ تے کس مقصد واسطے، ایہہ تہاڈے نال کھانا کھان توں بعد شیئر کراں گے انشاءاللہ تعالیٰ۔